تباہ و برباد فرما۔ اللہ جتنے بھی سیکیورٹی ادارے نے اللہ سب دیاں حفاظتاں فرما۔ اللہ میرے ملک دے جتنے بھی ادارے نے جو ملک واتے بہتر سوچ دیں اللہ حفاظتاں فرما۔ اللہ پاکستان دی سرحداں دی حفاظت فرما۔ اللہ دشمن دے شر تو میرے ملک نو محفوظ فرما۔ یا اللہ جو میرے ملک والا اللہ جو بری نگاہ نہ ویکھ دینے اللہ دشمنوں نو تباہ و برباد فرما۔ اللہ پاک فوج دے نوجواناں دیاں حفاظتاں فرما۔ اے اللہ اس مسجد نال جو تیرے بندے تیریاں بندیاں تعاون کر دینے اللہ انہاں دے کاروبار مال جان رزق چلا اپنی رحمتاں دا نزول فرما۔ ملک عبدالرشید صاحب اللہ انہاں دا پیار اپنی بارگاہ اندر قبول فرما۔ اللہ سے تندرستیاں عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين۔